ساری جماعت دے بڑے ہی عظیم بزرگ امیر مرکزی جمعیت اہل حدیث ضلع گجرانوالا، میں اپنے بزرگانو دعوت دینا محترم جناب حضرت مولانا قاری حنیف ربانی نعرے دا جواب ہاتھ چوک کے دینا میرے پنڈ دے شہزادے ہو، نعرہ تکبیر، نعرہ تکبیر، عظمت مصطفیٰ، عظمت مصطفیٰ، حضرت مولانا قاری حنیف صاحب ربانی۔ السلام علیکم۔ الحمد للہ الحمد للہ الذی لم يتخذ ولدا ولم يكن له شريك في الملك ولم يكن له ولي من الذل وكبره تكبيرا۔ اللهم صل على محمد وعلى آل محمد كما تحب وترضى۔ أعوذ بالله السميع العليم من الشيطان الرجيم۔ تتجافى جنوبهم عن المضاجع يدعون ربهم خوفا وطمعا ومما رزقناهم ينفقون۔ واجب الاحترام سامعین محترم، او بچے آرام نہ بیٹھو یا ادھر چلو۔ اللہ احکم الحاکمین دی حمد و ثنا دے بعد بے شمار لا تعداد درود و سلام امام الانبیاء امام الحرمین سید الثقلین شفیع المذنبین رحمت للعالمین جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم دی ذات گرامی تھے۔ صاحبوں اور عزیز ساتھیوں،
اج دا عظیم الشان پروقار پروگرام جس دے اندر تسی حضرات بڑے ذوق اور بڑی محبت دے نال تشریف فرما ہو، اللہ دے حضور درد دل نہ اے دعا فرمانا اللہ ساڈی سب دی حاضری اپنے دربار اندر مقبول و منظور فرمائے، اور جس ذوق جس محنت اور محبت دے نال حافظ نعیم الرحمان اور انہاں دے رفقا احباب جماعت اس پروگرام دا انتظام و اہتمام کیتا ہے، اللہ انہاں دی اس کاوش کوشش اور محنت نو شرف قبولیت عطا فرمائے۔ میرے ذمے جو عنوان لگایا گیا میں انشاءاللہ الرحمن ایک کوشش کراں گا کہ اپنی گزارشات اور معروضات اس حوالے نال ہی تساڈے گوش گزار کر سکاں۔ انسان دی زندگی مختلف چیزاں دے مجموعے دا نام ہے، حالات سدا ایک جیسے نہیں رہندے، کدی صحت تے کدی بیماری ہے، کدی امیری ہے اور کدی غریبی ہے، کدی فراخی ہے اور کدی تنگ دستی ہے، کدی خوشی ہے اور کدی غمی ہے، کدی دکھ نے اور کدی سکھ نے، یہ مختلف چیزاں دا مجموعہ یہ ہے انسان دی زندگی، یعنی ہر طرح دے حالات انسان دی زندگی اندر پیش آؤندے نے۔ مومن ہووے کہ جیڑا ہر حال اندر اللہ دی رضا تے راضی رہے، صابر رہے اور ہر حال اندر شاکر رہے۔ اللہ دی رضا تے اگر انسان راضی ہو جائے، صابر و شاکر رہے، تو اللہ ذوالجلال والاکرام اس بندے دے آپ معاون اور مددگار بن جاندے نے۔ میرے بھائیو، میرے برادر، پیارے پیغمبر علیہ الصلوۃ والسلام آپ دے فرامین ساڈے واسطے حجت، پیارے پیغمبر علیہ الصلوۃ والسلام نے جس انداز نال زندگی گزاری ہے، اللہ ذوالجلال والاکرام نے وہ ساڈے واسطے کامل، اکمل اور بہترین نمونہ بنا دیتا ہے۔ آؤ ذرا غور فرمائیے، خوشی اور غمی انسان دی زندگی دے بہت سارے ایسے ایام گزرتے نے کہ انسان نو یہ دونوں چیزاں دیکھنیاں پیندیاں نے۔ کسے ویلے انسان خوشی محسوس کردا ہے اور کسے ویلے دکھ آوندا ہے، پریشانی آوندی ہے تے اکھاں چوں آنسو بہا لیندا ہے۔ ہن ساڈے واسطے حجت اور دلیل کی ہے؟ پیارے پیغمبر علیہ السلام دی ذات گرامی۔ ذرا قرآن دے الفاظ تے غور فرمانا،
رب العالمین نے مصطفیٰ علیہ السلام نو اے اعزاز اور منصب تے مرتبہ عطا فرمایا۔ اللہ ذوالجلال فرماندے نے لَقَدْ كَانَ لَكُمْ، جاگ دی ہو نا آجے ماشاءاللہ۔ مولانا حافظ عبدالرزاق اظہر حافظہ اللہ بڑا جاندار خطاب فرمایا، اور حضرت شیخ مولانا محمد حسین مدنی حافظہ اللہ جلوہ افروز نے تشریف فرمانے انہوں دا خطاب عام ہون والا ہے۔ میں ایویں درمیان دے اندر بس تہاڈی زیارت واسطے اور حاضری لگوان واسطے تہاڈی خدمت دے اندر حاضر ہاں۔ بڑے اختصار دے نال چند باتاں تہاڈی خدمت دے اندر پیش کر کے اجازت چاہاں گا۔ رب العالمین ساڈی ساریاں دی حاضری اپنے دربار اندر مقبول و منظور فرما لے۔ ساڈے محترم بھائی خرم حاجی عمر دین صاحب، محمد صدیق صاحب اور جگنو موبائل ہاں جگمگ جگمگ ماشاءاللہ ہون رہی ہے۔ اللہ انہاں شیرانو سلامت رکھے، زندہ رکھے، انہاں دی اس محنت کوشش کاوش نو اپنے دربار اندر قبول فرمائے، اور اس گاؤں دے بزرگاں نے نوجواناں نے اللہ دے فضل و رحمت دے نال جس ذوق جس محبت نال اللہ ذوالجلال دے قرآن نو اپنے دل و دماغ دے اندر تسی جگہ عطا فرمان دے ہو، اللہ اس پیار اس محبت اندر اور اضافہ فرما دے۔ اللہ دا قرآن اعلان فرما رہا، اللہ ذوالجلال فرمان دے نے لَقَدْ كَانَ لَكُمْ لَقَدْ كَانَ لَكُمْ فِي رَسُولِ اللَّهِ أُسْوَةٌ حَسَنَةٌ لِمَنْ كَانَ يَرْجُو اللَّهَ وَالْيَوْمَ الْآخِرَ وَذَكَرَ اللَّهَ كَثِيرًا۔ اللہ ذوالجلال نے پیارے پیغمبر علیہ السلام نو ساڈے واسطے کامل اکمل نمونہ بنا دیتا ہے، اور آرڈر فرمایا اے دنیا جہان دے اندر زندگی بسر کرنے والوں، پیارے پیغمبر علیہ السلام دی ذات پاک اساں تواڈے واسطے نمونہ بنا دیتا ہے۔ آئیڈیل ہستی، آئیڈیل شخصیت پیارے پیغمبر علیہ السلام دیے، جویں کائنات دے امام نے زندگی گزاری ہے، جویں مصطفیٰ علیہ السلام نے زندگی گزارن دا ول دسیا، آپ نے طریقہ تے سلیقہ سمجھایا۔ آؤ اپنی زندگی نبی دے قدماں تے قدم رکھ کے تسی گزار دے جاؤ۔ اللہ ذوالجلال والاکرام اپنے بندیاں نال اے وعدہ فرما رہے نے، فرمایا اپنی زندگی اسی تے اج آنے ہیں نا کہ جسم ساڈا تے مرضی بھی ساڈی ہے، اے بھلیکھا پی گیا ساڈیاں بیبیاں بہناں نو خاص کر کے، انہاں آکھیا جسم ساڈا مرضی بھی ساڈی، اور سونیو اے نہیں ایمان دا تقاضا اے وے کہ جسم ساڈا ہے اور اے دے تے مرضی عرش والے خدا دی چلے گی، ساواں ساڈیاں نے اور انہاں ساواں تے مرضی محمد مصطفیٰ دی چلے گی صلی اللہ کہہ دیو صلی اللہ علیہ وسلم۔ اے جسم ساڈا ایمان تے ایدا نام ہے تے اپنی زندگی اپنی مرضی دے مطابق بسر کیتی تے اس زندگی دا فائدہ کی زندگی تے اوے جیڑی آمنہ دے لال علیہ السلام دے فرامین دے مطابق گزرے، عرش والے رب دے قرآن دے مطابق گزرے۔ اللہ فرمان دے نے لَقَدْ كَانَ لَكُمْ فِي رَسُولِ اللَّهِ أُسْوَةٌ حَسَنَةٌ لِمَنْ كَانَ يَرْجُو اللَّهَ وَالْيَوْمَ الْآخِرَ وَذَكَرَ اللَّهَ كَثِيرًا۔ رب
رب العالمین دا پیغام تے فرمان ہے میرے نبی دے قدماں تے قدم رکھ کے زندگی گزارو پیارے پیغمبر علیہ السلام دے احکامات نو اپنی زندگی دا مرکز تے محور بنا لو ہن آؤ جڑی بات میں سمجھانا چاہنا میرے پاک پیغمبر علیہ السلام نے زندگی دے اندر آپ نے خوشیاں بھی ویکھیاں نے پیارے پیغمبر نے زندگی دے اندر دکھ تے پریشانیاں تے غم بھی ویکھے نے پیارے نبی علیہ السلام دی زندگی نو سامنے رکھیے میرے پاک پیغمبر ایسا عظیم نمونہ بن کے دکھایا کدی میرے نبی نے کھا کے دکھایا کدی مصطفیٰ نے پی کے دکھایا کدی آقا نے پہن کے دکھایا کہتے میرے پاک پیغمبر علیہ السلام خوشیاں چو گزر کے دکھایا کدی نبی نے دکھاں تے غماں چو گزر کے دکھایا آمینہ دے لال علیہ السلام دی پوری زندگی ساڑھے واسطے نمونہ اور آؤ ذرا قرآن دا ایک اور مقام سے سماعت فرمانا اللہ فرمان دینے لَقَدْ جَاءَكُمْ رَسُولٌ مِّنْ أَنفُسِكُمْ عَزِيزٌ عَلَيْهِ مَا عَنِتُّمْ حَرِيصٌ عَلَيْكُمْ بِالْمُؤْمِنِينَ رَءُوفٌ رَحِيمٌ پیارے پیغمبر علیہ السلام دی ایک ایک ادا اللہ ذوالجلال نے قرآن دیا آیتاں بنا کے نازل فرما دیتیاں نے پیارے پیغمبر علیہ السلام دیا اداواں اللہ نے قرآن دے حروف بیان بار فرما کے قیامت دیا دیواراں تک انہاں نو محفوظ فرما دیتا ہے ساتھیو آؤ ذرا ویکھیے نا اللہ ذوالجلال نے قرآن دے اندر خوشیاں دا غمیاں دا برابر تے تذکرہ فرمایا اور انبیاء علیہم السلام اللہ جتھے تیرے پیارے لیٹے نے انہاں تے اپنیاں کروڑا رحمتہ نازل فرمانا اللہ ذوالجلال دے پیاریاں نے جس انداز نال زندگی گزاری ہے وہ بھی اللہ دے قرآن نے نقشہ کھچ کے سامنے رکھ دیتا ہے پیارے پیغمبر نے جس انداز نال زندگی گزاری ہے رب العالمین نے وہ بھی ساڑھے سامنے نقشہ بیان فرما کے رکھ دیتا ہے قرآن میں تیری عظمت تو صدقے جاواں پیارے پیغمبر علیہ السلام دا ایک ایک فرمان آپ دی زبان تو نکلیا ایک ایک جملہ سونے اپنے دامنہ دی زینت بنان دی کوشش کریا کرو اپنی زندگی دا مقصد تے مرکز بنان دی کوشش کریا کرو ان حضور علیہ السلام دا فرمان گرامی ذرا نوٹ کریا دے میں تیری بات سمجھانا چاہنا جو میرے ذمہ عنوان لگایا گیا کہ انسان اپنی زندگی دے مختلف موقعوں دے اکھاں وچوں آنسو بہایا کردا ہے انسان دے آنسو بڑے قیمتی آنسو نے پر آنسوਆਂ دا بھی فرق ہے ہڑاں والے اور آنسوਆਂ دا بھی فرق ہے اور صاحب دل نے کیا کسی کے ایک آنسو سے ہزاروں دل تڑپتے ہیں کسی کے ایک آنسو سے ہزاروں دل تڑپتے ہیں اور کسی کا عمر بھر رونا یوں ہی بیکار جاتا ہے آنسوਆਂ دا فرق ہے ایک آنسو بندہ بہاندا دکھ پہنچ دا تکلیف پہنچ دیئے بندے نو زخم پہنچ دا تے اکھاں چو آنسو ڈول پیندے نے ہے اے بھی آنسو نے ایک آنسو اونے جڑے اللہ تو ڈر کے بندے دیاں اکھاں چو بے نکل دے نے اصل قیمتی آنسو اے جے اور ایڈا قیمتی آنسو اے اکھ چو نکلن والا جڑا آنسو اللہ دے ڈر دی وجہ تو نکل جائے جہنم دے عذاب دے ڈر دی وجہ تو نکل جائے اے آنسو ایڈا قیمتی ہے کہ میرے پاک پیغمبر علیہ السلام نے فرمایا ہے کہ انسان گناہ آخر انسان ہے نا
गुनाहगार खताकार सियाकार साडे ते पल्ले शा कोई नहीं कदम कदम ते गुनाह करने वाले कदम कदम ते गलतियां करने वाले कदम कदम ते जुर्मां दा इर्तिकाब करने वाले लेकिन रब एडा मेहरबान है एडा मेहरबान है आम दुनिया दे अंदर आम माशरे दे अंदर नजर मार लो कोई एक गलती हो जाए लोग ऐब लभदे फिरदे ने ऐब तलाश करदे फिरदे ने ऐदे ऐब लभो ऐदियां गलतियां लभो ऐदे जुर्म लभो ऐदे गुनाह लभो इन्हों माशरे दे अंदर भंड दियो एदी इज्जत वकार खाक विच मिला दियो अल्लाह मैं तेरियां मुहब्बतां तो कुर्बान जावां लोकी जुर्म वेख के ते बंदे दी इज्जत खराब कर देने अल्लाह तू एडा मेहरबान है साडे जुर्म वेख के उत्ते पर्दे पा देना एक गुनाह मेरा लोकी वेखन एक गुनाह मेरा लोकी वेखन ते देवन देश निकाला ते लखा गुनाह मेरा अल्लाह वेखे ते पर्दे पावन वाला अल्लाह तू अपने बंदे ना एडा मेहरबान ते प्यार करने वाला मेरे आका अलैहिस्सलाम फरमांदे ने रात दे सन्नाटे अंदर अपने अल्लाह नु मनान दी कोशिश करेया करो जदों सारे सौ जान और हदीस पाक दे अल्फाज जरा नोट फरमाया जे आप फरमांदे ने अफशु सलाम व अतमुत्ताम वसिलुल अरहाम वसल्लु बिल्लैल वन्नासु तर्जमा सुन लो नबी दे फरमान दा आप फरमांदे ने अफशु सलाम सलाम आम कर दियो एक दूजे नू बहुता सलाम आखिया करो वाकफ नू ते हर कोई सलाम आंदा ना वाकफ नू भी सलाम बुलाया करो और साडी मुसीबत ते ए वे असी प्रोटोकॉल दे चक्कर च ही रह जाने आ मैं पिंड दे चौधरी साहब ते मैं हुण माड़े बंदे नू पहला सलाम आखा मैं मस्जिद दा मौलवी साहब ते खतीब साहब मैं अल्लामा साहब ते शेख साहब ते मुफ्ती साहब मैं अपने मुक्तदी नू वाला पहला सलाम आखा ये ते मेरे मेयार दे खिलाफ है ये ते प्रोटोकॉल दे खिलाफ है ओए प्रोटोकॉल दे चक्कर च ना पिया कर वाकफ नू भी सलाम आखो ते नवाकफ नू भी हौली हौली बोल दो जिवें तुहाडा कोई प्रोग्राम नहीं बनता पिया नवाकफ नू भी नवाकफा नू भी सलाम आखिया करो अफशु सलाम एक व अतमुत्ताम एक दूजे नू खाना भी खिलाया करो अतमुत्ताम वासिलुल अरहाम लोकां नू जोड़िया करो तोड़िया बोलो तोड़िया ना होण ते मौलवी साहब फेरा मार जान ते डांगा ना चलन दे तकरीर कादी हुई फिर वाज कादा होया और लोकां नू जोड़िया करो तोड़िया ना करो मेरे आका फरमांदे ने वासिलुल अरहाम वसल्लु बिल्लैल वन्नासु नियाम ते जदों लोकी सौ जान उदों उठ के अपने रब नू मनाया करो जदों लोकी सौ जान उदों उठ के अपने खालिक ते मालिक नाल गल्लां करया करो अल्लाह असी ते गुनाहगार बड़े आ खता
خطا کار تے سیاکاری بڑے ہاں اللہ اسی تے قدم قدم تے تیریاں نافرمانیاں کرنے والے فرمایا میں بھی جاننا وا مینوں بھی ساریاں گلاں دا علم ہے نسخہ میں تینوں دس دینا وا ہڈاں والیو میں تے کہا کرنا وا باپ اونا تیرے نال پیار نہیں کردا ماں اونا پیار نہیں کردے بہنا اونا پیار نہیں کردیاں استاد اونا پیار نہیں کردا جنہ رب اپنے بندے نال پیار کردا ایڈا مہربان جنہ رب اپنے بندے نال پیار فرماندے نے اللہ ذوالجلال فرماندے نے نسخہ تینوں میں دس دینا وا اللہ جی کی نسخہ فرمایا رات دے اندھیرے اندر اپنے بعض اوقات ایسا ہوندا کہ بندہ انج دا گناہ کردا ایک تے اے وے نا لوکاں کولوں شرم محسوس کردا میں ایڈا گناہ کیتا ابے نو کی منہ وکھاواں گا امی دے سامنے کیڑا منہ لے کے جاواں گا بھراواں دے سامنے استاد دے سامنے بہناں دے سامنے کیڑا منہ لے کے جاواں گا تے بعض اوقات بندہ انج دا گھٹیا گناہ بھی کردا انج دی گھٹیا حرکت بھی کردا کہ اپنے آپ کولوں بھی شرم آن لگ پیندی ہے میں ایڈا بدبخت ہاں تے ایڈا ظالم ہاں میں اللہ دیاں نافرمانیاں چ اینا حد تو ود گیا ذرا اپنے معاشرے چ نظر ماریے تے صحیح گناہ سی سمجھ دے ہی نہیں غلطی نو اسی غلطی سمجھ دے ہی نہیں اسی جرم نو جرم سمجھ دے ہی نہیں گناہ کر کے او دے تے نادم ہوندے ہی نہیں گناہ کر کے پشیمان ہوندے ہی نہیں من حیث القوم ساڈی تباہی دے اسباب پیدا ہو رہے ہیں جاؤ اخبارات دا مطالعہ آج دا اخبار دیکھو سکے باپ نے اپنی 9 سالہ بیٹی دی عزت نو برباد کر دیتا ہے بیڑا غرق تے ساڈا ہو گیا قدم قدم تے اللہ دیا نافرمانیاں اس قوم تے رب دا قہر تے غضب نہ آئے تے کی ہوئے دعا کرو اللہ ساڈے حال تے رحم فرما دے کدی کدی بندہ انج دا جرم بھی کردا ہے اپنے آپ کولوں نفرت محسوس کرن لگ پیندا اپنے آپ کولوں بھی شرم محسوس کرن لگ پیندا اللہ ہن کی آرڈر ہے فرمایا جے انج دا گناہ کر بیٹھا تینوں شرم بڑی آ رہی ہے جوا کھیڈ بیٹھا شراب پی بیٹھا میری نافرمانی کر بیٹھا اللہ کوئی معافی دی صورت ہے وے فرمایا ہاں انج کر میرے سامنے آ کے میرے کولوں ترلا کر میں معاف کر دیاں گا اللہ رات دا اندھیرا مسجداں دے دروازے بند ہو گئے نے مسجداں مکفل ہو گئیاں نے عرشاں والے ربا ہن کی کراں فرمایا پریشان نہ ہو اپنے گھر دی ٹوٹی تو وضو کر لے اپنے گھر دے کمرے وچ ہی کھلو جا تے ایتھے ہی بس نہیں جے اپنے آپ کولو بہتی شرم ہوندی آ تے اپنے کمرے دی بتی بھی بند کر لے تے گناہاں دیاں پنڈاں سامنے رکھ لے بس ایک واری میرے کولوں ڈر کے مینوں رو کے وخا دے جہنم ڈاڈا بڑا اے دے عذاب دردناک بڑے نے اے دی اگ بڑی سخت ہے اے پتھراں نو بطور ایندھن استعمال کیتا جانا ایڈی ڈاڈی اگے او دے تے سمندراں دا پانی پا دیو او دے تے دریاواں تے نہراں دا پانی بہا دیو سمندراں دی اگ بھی جہنم نو بجھا نہیں سکدے پر میرے بندے تھوڑی ہمت کر گناہاں دیاں پنڈاں لے کے میرے سامنے آ کے رکھ دے ایک واری مکھی دے سر جنہ موٹا اتھرو اپنی اکھ وچوں میرے کولو ڈر کے گرا دے مینوں اپنی کبریائی دی قسم میں تیری زندگی دے سارے گناہاں تے معافی دے قلم پھیر دیواں گا قرآن کہہ رہا اللہ فرماندے نے الا من تابا و آمن و عمل عملا صالحا فاولئک یبدل اللہ
سیئاتہم حسنات، جنہیں گناہ جنہیں زندگی عیب کیتے نے، جنیاں میریاں نافرمانیاں کیتیاں نے، میں رب کہہ رہا سچے دل نال توبہ کر لے، استغفار کر لے، آ کے سچے دل نال مینوں منا لے، اللہ معافی تے مل جائے گی۔ فرمایا صرف معافی نہیں، جنہیں گناہ کر کے آیا 50 سال 60 سال 70 80 سال، میں تیرے سارے گناہاں نوں نیکیاں بنا کے تیرے نام اعمال چ لکھ دیواں گا۔ صرف معاف نہیں کراں گا بلکہ تیرے نام اعمال وچ نیکیاں بنا کے درج کر دیاں گا۔ آتے صحیح میرے سامنے آ کے دامن پھیلاتے صحیح، اور صاحب دل نے کیا آندا پچھلی راتی رحمت رب دی، اسی آرام کرتے ہونے ہاں، اسی ستے ہونے ہاں، اور پچھلی راتی رحمت رب دی تے کرے بلند آواز منگن والے کارن کھلا اس داتا دا دروازہ، رات نو منایا کرو، او دے سامنے التجا کریا کرو۔ حدیث پاک دے اندر موجود ہے، میرے آقا علیہ السلام فرماندے نے سبعۃ یظلھم اللہ فی ظلہ یوم لا ظل الا ظلہ، قیامت دا دن ہوئے گا جدن کوئی سایہ نہیں ہوئے گا۔ اے سورج کروڑوں میل دے فاصلے تے وے تے ذرا گرمی دی تپش ود دیے تے لوگ بے ہوش ہون لگ پیندے نے، ایک ویلا ہونا ہے 1 میل دے فاصلے تے سر تے آ جانا، زمین سونےوں تانبے دی بن جانی ہے۔ ہائے اللہ میری توبہ، او دن حالت کیفیت کی ہوئے گی، نہ کسے دکان دا سایہ، نہ کسے مکان دا سایہ، نہ کسے درخت دا سایہ۔ اللہ فرماندے نے او دن ہوئے گا تے صرف کائنات دے رب دے عرش دا ہی سایہ ہوئے گا، تے 7 خوش نصیب بندے ایسے نے جنہاں نو اللہ اپنے عرش دے تھلے جگہ عطا فرما دیں گے۔ اونا 7 بندیاں دے وچوں ایک بندہ ہووے کہ جیڑا راتاں نو جا کے اپنیاں اکھاں چو آنسو بہا کے اپنے اللہ نو منا لیندا، جوانی چ اپنے خالق تے مالک نو منا لیندا۔ دعا کریا کرو اللہ سانو پچھلی رات دا جاگنا نصیب فرما دے، پچھلی راتی رحمت رب دی تے کرے بلند آواز اے منگن والیاں کارن کھلا اس داتا دا دروازہ، اس سخی دا چھڈ دروازہ، اس سخی دا چھڈ دروازہ تے جو غیراں ول جاوے او نامراد رہے وچ دنیا تے کدی مراد نہ پاوے۔ رون دا ول سیکھو اللہ ذوالجلال دے سامنے، بلکہ میرے آقا علیہ السلام نے فرمایا رویا کرو تے جے رون نہ آئے تے رون والا منہ ہی بنا لیا کرو، اللہ دے سامنے رون والا منہ ہی بنا لیا کرو۔ اللہ اللہ ہن رونا کدے سامنے میں؟
بولو کدے سامنے رونا ہے؟ اللہ ذل جلال دی ذات دے سامنے میں اللہ دے قرآن نو جے سامنے رکھا انبیاء علیہم السلام دیاں زندگیاں قرآن نے ساڑھے سامنے بیان فرمایا نے رب العالمین دے پیارے نبی نے سیدنا جناب یعقوب علیہ السلام اللہ دے بڑے برگزیدہ اللہ دے بڑے پیارے نبی نے تے اینجنا پتر سارے ابا جی دے کول آ کے بہ گئے آ کے آندے نے ابا جی آ یوسف نو ہر ویلے کچھڑے ہی چاڑی رکھ دے ہو ابا جی نو ساڑے نہ کلو کدے پھر ٹور آیا کرے ابا جی ہر ویلے نو کول ہی رکھ دے ہو ابا جی فرماندے نے پترو مینوں خطرہ جائے ڈر لگ دا تسی نال یوسف نو لے جاؤ تسی سیانے ہو جوان ہو اے اجے بچہ مینوں خطرہ ہے تسی کتے شکار نو چلے جاؤ یوسف نو کوئی درندہ ہی نہ اٹھا کے لے جا ابا جی ساڑے ہوندیاں ساڑے جیوندیاں جاگ دیاں والا یوسف وال کوئی ویخ بھی سکدا ابا جی کلو تے صحیح ابا جی نے بھیج دیتا اعتماد کر بیٹھے نے تے جناب یعقوب علیہ السلام نے ایسا پتراں تے اعتماد نقصان اتھے ہی بندہ اٹھاندا نا جتھے بہتا اعتماد ہوئے اعتماد بندہ کر بیٹھا جناب یعقوب علیہ السلام نے اعتماد فرمایا پرا یوسف دے لے گیا جناب یوسف نو تے پروگرام کی بنایا آندے نے اقتلو یوسف اقتلوا یوسف اوطرحوه ارضا یخل لکم وجہ ابیکم وتکونوا من بعد قوما صالحین یوسف نو قتل کر دیو ابا جی دے کول ہوئے گا ہی نہیں تے جیڑا وقت اگے ابا جی اینو دین دینے او بھی پھر ساڑے نالی پیار محبت رکھن گے ایک وچو کہن لگا او یار ایڈا ظلم نہ کرو ہے تے آخر ساڑا پرائی ہے نا اے دے خون نال اپنے ہاتھ رنگین نہ کرو اینو کسے پرانے کھوے چ سٹ دیو مارن دی لوڑ نہیں پہ گی آپ ہی ختم ہو جائے گا پراواں نے کھوے چ سٹیا عرشاں تو آواز ہوندی ہے اے میرے پیارے یوسف دل نہ چھوٹا کری سونیا پریشان نہ ہوویں اے جنہ ڈونگا سٹن گے میں اونا اچا بٹھا دیواں گا اے جنہ ڈونگا سٹن گے میں انہاں اچا بٹھا دیواں گا تے پھر میرے رب نے دن بدلے میں پہلا دسیا نا دن صدا ایک جیسے رہندے اللہ ذل جلال نے دن بدل چھڑے نے حالات بدلے اللہ نے یوسف علیہ السلام نو کھوچوں کڈیا کھوچوں کڈ کے مصر دیاں گلیاں چ وک دے وکان دے عزیز مصر دے کار پہنچ جاندے نے ایتھوں نکلے تے جیلے چلے جاندے نے اوتھوں نکلے تے مصر دے تخت تے آ بیندے نے اللہ اللہ تے ہن اللہ ذل جلال نے ایسے دن پھیرے نے کھوچ سٹن والے بھرا جڑے نے او دانے منگن واسطے آن ڈے نے آن والیاں نو پتہ ہی نہیں تخت تے کون بیٹھا تے تخت تے بیٹھے یوسف نبی نو اللہ نے ساری ہی گلاں دس دیتیاں نے اے میرے پیارے یوسف سونیا کھوے چ سٹن والے بھرا دانے منگن آن ڈینی بھرا آئے این جا کے سامنے کھڑے نے تے آندے نے یا ایوہ العزیز مسنا و اہلنا الضر وجئنا ببضاعت مزجاة فاوف لنا الكيل وتصدق علينا ان اللہ یجزی المتصدقین
اللہ ذل جلال فرماندے نے بھرا سامنے آ کے کہن لگے مصر دے بادشاہ وا حالات دے ستائے پلے پیسے تھوڑے نے تے ظاہر تھوڑے پیسیاں دے دانے بھی تھوڑے ہی لبنے نے اے پیسے بھی للہ تے نال ساڈے تے کوئی صدقہ بھی کر دے تے جناب یوسف علیہ السلام فرماندے نے او مینوں ایک گل دسو دانے تے چلو میں تانوں دے دینا او بھرا کوئی ہور بھی ہے جے تے ہن ایک دوجے دا منہ ویندے نے آندے نے اسی دانے لین آئے اے بھرا پوچھن لگ پیا ساڈی اے نہ کیڑی کوئی ساکا داری ہے کوئی رشتہ داری ہے اے بھرا پوچھن لگ پیا اسی دانے لین آئے اوے بھرا ہور بھی ہے جی ہے وے ایک بھرا ساڈا بنیامین پیچھے چھڈ آیا فرمایا اگلے پھیرے بنیامین نو بھی لے کے آیا دے تے میں دانے ہور زیادہ تانوں عطا کر دیاں گا انہاں دے پیسے بوریاں چ پا کے دانیاں نال ہی واپس کر دیتے نے جا کے بوریاں دے منہ کھولے حیران ہی رہ جاندے نے ابا جی عزیز مصر تے کوئی بڑا ہی سخی انسان ہے بورے بھی بھر دیتے سو پیسے بھی واپس کر دیتے سو ابا جی ایکو نے نکی جی شرط لائی ہے آندا سی اگلے پھیرے بنیامین نو بھی لے کے آیا دے ابا جی بنیامین نو نال کلو ابا جی دانے بہتے لب جان گے حالات بڑے پریشان کن نے تے فرماندے نے او میرے او پترو اجے تے میں یوسف دے غم نہیں بھول پایا اجے تے میرے او زخم رس دے نے پیا اجے تے میرے او دکھ نہیں مکے اجے تے میریاں اکھاں دے آنسو نہیں سکے تے میں بنیامین نو کیویں تواڈے نہ ٹور دیواں ابا جی کلو تے صحیح ساڈے تے اعتماد تے کرو اور جان دیو ہرڈاں والیو اللہ نے ماپیاں دے دل بڑے عجیب بنا دیتے نے اولاداں دیاں پریشانیاں اولاداں دے صدمے تے اولاداں دے دکھ ماپیاں کولوں برداشت نہیں ہوندے جناب یعقوب علیہ السلام فرماندے نے اچھا پترو ہن انج کرو میں نہیں بہتا انکار بھی کر سکدا بنیامین بھی لے جاؤ تے ایک گل میری سن لو لا تدخلوا من باب واحد لا تدخلوا من باب واحد وادخلوا من ابواب متفرقہ اے میرے او بیٹیو ایک دروازیوں نہ گزرے آدے ذہن کیے میرے شیراں ورگے جوان پتر نے ایک دروازیوں لنگن گے تے کتے نظر نہ کسے دی لگ جائے پترو ایک دروازیوں نہ لنگے آدے وکھرے وکھرے دروازے چو گزرے آدے تے نالا پہ فرماندے نے اے تے میری سوچ ہے ورنہ ہونا تے ہوئی ہے جو عرش والے رب نو منظور ہے اللہ دیاں مرضیاں ہی پوریاں ہونیاں نے پر حال ہے کہ ٹر گیا بنیامین بھی چلے گیا ہائے ہائے عزیز مصر دا دربار دانے دے دیتے نے بورے بھر دیتے نے اور جو کچھ ہو رہا نا رب دے کہن تے ہو رہا اللہ دے آرڈر تے مشورے نہ ہو رہا بورے بھر دیتے نے تے جیڑا پیالہ سی نا ناپن والا پیالہ ٹوپا او بنیامین دے بورے چ پا دیتا ہے ایک قافلہ ٹر پیا دانے لے کے تے پیچھو آواز دیندے نے یا اللہ اللہ او قافلے والیو ساڈا پیالہ چوری کر کے لے چلیو ٹھہر جو سانو تلاشی دے کے جاؤ کھلوتے نے انہاں کیا تانوں پتہ نہیں اسی نبی دے پتر ہاں تانوں پتہ نہیں اسی نبی دے پتر ہاں تے نبیاں دے پتر چوریاں نہیں کریا کر دے انہاں کیا چلو من لیا نبی دے پتر ہو ساڈے نال طے کر لو جے پیالہ تواڈے کولوں نکل آیا تے پھر انہاں کیا جدے پیالہ بورے چوں نکل آئے انہوں اپنا قیدی بنا لیا دے اللہ اللہ لو جناب ہن بوریاں دی تلاشی ہون لگی ہے تے
وڈے تو شروع کیتا پھر چھوٹا پھر اس تو چھوٹا پھر اس تو چھوٹا تے سب تو چھوٹا بنیامین ہے آخر تے او دا بورا کھولیا تے وچوں پیالہ نکل آیا انہاں آکھیا ساڑنا تساں وعدہ کیتا نا کہ جدے بورے چو پیالہ نکل آئے انہوں آسان نہیں واپس جان دینا قیدی بنا لینا ایک آندہ اے مصر دے بادشاہ وا ساڑے ابا دی تے اگئی رو رو کے اکھاں کمزور کر بیٹھے نے ساڑے حال تے رحم کرو بنیامین نو چھڑ دیو ساڑے چو کسے ایک نو قید کر لو فرمان لگے ایکی میں ہو سکتا کرے کوئی تے پرے کوئی اے نہیں ہو سکتا ساڑا قانون ہی اجدا نہیں گالے وے جننے کرنی ہے سزا بھی انہوں ہی ملنی ہے اور جناب بنیامین نو رکھ لے آگے آئے یوسف علیہ السلام نے اڈولی دس دیتا ہے او پیاریا تو چور نہیں تو میرا ماں جمعہ پرا ہے سبحان اللہ تو چور نہیں تو میرا ماں جمعہ ویر ہے جناب یوسف علیہ السلام دی ذات گرامی اللہ دے آرڈر تے حکم نہ سب کچھ فرما رہے نے لو ہن پیغام پھر مصر گیا دے تے پیغام کی گیا انہاں کیا اے ابا جی ایک بڑی بری خبر ہے تو آڈے بیٹے بنیامین نے چوری کر لئی تے بنیامین مصر والیاں نے قیدی بنا لیا تے فرماندے نے او میرے ہو بیٹے ہو میں اپنے لال دیاں انج دیاں تربیتاں تے نہیں کیتیاں میرا بنیامین چوریاں کرن والا نہیں تے ہون ایک دکھی باپ جیڑا اپنا قلم حرکت وچ لے آوندا مصر دے بادشاہ والے ایک خط لکھ دا ایک چٹھی لکھ دینے تے فرماندے نے پڑھ بسم اللہ قلم اٹھاواں پڑھ بسم اللہ قلم اٹھاواں میں لکھاں سلام تسانو اے شاہ ملک مصر دیا والی تیرا نام نہیں یاد اسانو مصر دیا بادشاہوا میں نہیں جاندا تیرا نام کیے حالاں پتہ ہی نہیں اے اوئی یوسف ہے جنوں میں چک کے لوریاں دیندا رہیا واں تخت بین والا اوہی یوسف ہے جنوں میں انگلی نہ لا کے ٹرن دے وال سکھاندا رہیا پر پتہ نہیں نا فرماندے نے پڑھ بسم اللہ قلم اٹھاواں میں لکھاں سلام تو سانو اے شاہ ملک مصر دیا والی تیرا نام نہیں یاد اسانو تے مصر دے بادشاہ میں ہے کون میں فرزند اسحاق نبی دا میں کوئی عام بندہ نہیں میں فرزند اسحاق نبی دا جس دی شان اچیری ابراہیم خلیل ربانا او جد مبارک میری تے میں ہن کہنا کی چاہنا پہلا یوسف دل بار سونا میری اکھاں دی روشنائی کھیڈن گیا نہیں مڑ کے آیا مینوں اس دی خبر نہ کائی جنگلاں وچ بگیاڑاں کھادا میرا یوسف دل بر جانی تے لو پجیا ایک کرتا اس دا بس میرے کول نشانی اللہ دے پیارے نبی جناب یعقوب علیہ السلام
لوکاں دے سامنے نہیں بلکہ اپنے اللہ دے سامنے عرض کر دینے بسی و حزنی الاللہ اللہ میں تیرے قرآن دی عظمت تو صدقے جاواں پتہ لگا اللہ دے پیارے جتنے بھی نے اونا جدوں اکھاں چوں آنسو بہائے نے کدے اگے بولو کدے اگے جدوں اپنیاں اکھاں نو برسایا تے کائنات دے رب دے سامنے تسی ساریاں گلاں چھڈو میں دور دی گل نہیں کردا خود میرے تے تواڈے پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وسلم اللہ جتھے تیرے پاک پیغمبر لیٹے نے انہاں دے روضہ پاک تے کروڑا رحمتاں نازل فرمانا تے ساڈے والوں کروڑوں اللہ درود و سلام دیاں بارشاں نازل فرمانا آمینہ دے لال علیہ الصلوۃ والسلام دی ذات گرامی آپ زندگی پاک دے اندر مختلف موقعاں تے میرے نبی نے اپنیاں اکھاں چوں آنسو بہا کے دکھا پر گل او ہوئی ہے کسی کے ایک آنسو سے ہزاروں دل تڑپتے ہیں اور کسی کا عمر بھر رونا یوں ہی بیکار جاتا ہے میرے محبوب دے آنسو بڑے ہی قیمتی آنسو نے پیارے پیغمبر علیہ الصلوۃ والسلام نے زندگی اندر جدوں کتے اکھاں چو آنسو بہا کے دکھائے نے ایک دن نبی علیہ الصلوۃ والسلام تشریف فرمانے مسجد نبوی چاکا جلوہ افروز نے تے آمینہ دے لال علیہ الصلوۃ والسلام نو پیغام بھیجیا حضرت بی بی زینب رضی اللہ تعالی نبی علیہ السلام دی سب تو بڑی بیٹی سیدہ زینب رضی اللہ تعالی عنہا آپ نے پیغام بھیجیا ابا جی ذرا گھر تشریف لے آیا دے میرا بیٹا بڑا ہی سخت بیمار ہے انج معلوم ہوندا ہے جویں زندگی دیاں آخری ساواں لیندا ہے پیا میرے آقا علیہ السلام نو پیغام ملیا آپ فرماندے نے میری بیٹی نو میرا پیغام دیو اے میری پیاری بیٹی ہے ان للہ ما اخذ ولہ ما آتا وَكُلُّ شَيْءٍ عِندَهُ بِأَجَلٍ مُّسَمًّى فَلْتَصْبِرْ وَلْتَحْتَسِبْ اے میری بیٹی اللہ دی رضا تے راضی رہ بیٹا صبر کر رب دا مال ہے ہن بیٹی ہے نا بیٹی نے دوبارہ پیارے نبی علیہ السلام نو پیغام بھیجیا عرض کر دیا نے ابو جی میں اللہ دی قسم دے کے آنیاں میرا بیٹا دنیا تو رخصت ہو رہا ابو جی میرے گھر تشریف لے آؤ جان دیو نا بیٹیاں دے غم تے بیٹیاں دے صدمے بیٹیاں دے دکھ ماپیاں نو دکھی کر دیا کر دینے میرے آقا علیہ السلام اٹھے آپ گھر تشریف لے گا اینج نکا جیا معصوم بچہ میرے پیغمبر دی گود دے اندر پا دیتا گیا آخری ہچکیاں لئیاں تے بچہ فوت ہو جاندہ میرے آقا دیاں اکھاں چو آنسوان دیاں چڑیاں لگیاں نے ایک صحابی عرض کر دینے سونیا اے ہس دے مسکران دے چہرے تے آج کی میں آنسوان دیاں چڑیاں نظر آ رہیاں نے آپ فرمان دینے ساتھیو اے آنسو تے اللہ دی رحمت ہویا کر دینے بے صبری دا مظاہرہ نہیں واہ ویلا نہیں گریبان چاک نہیں کرنا اپنے جناب وال نہیں پٹنے چہرہ نہیں پٹنا اپنا گریبان نہیں پھاڑنا اکھاں دے آنسوان تے بندے دا کنٹرول نہیں نہ ہوندا کئی ایسے موقع ہوندے نے جتھے بندے نو اپنے پیارے دیاں یاداں ستان لگ پیندیاں نے میرے پاک پیغمبر علیہ الصلوۃ والسلام آپ نو جدو اللہ نے فتح عطا فرمائی اور بدر دے قیدی بنا کے لے آندے گیا نا کافراں دے
70 بڑے بڑے لیڈر تے چودھری ایک قیدی بنا لے گئے نے تے میرے آقا نے فیصلہ فرمایا، آپ فرماندے نے کافراں کولوں فدیہ لے کے انہاں دے قیدیاں نو آزاد کر دیتا جائے۔ لوگ آ رہے نے اپنے قیدیاں نو پیسے دے کے چھڑا کے لے جا رہے نے تے مکے خبر پہنچی تے میرے پاک پیغمبر علیہ السلام دی لخت جگر اے کوئی سیدہ زینب نے رضی اللہ تعالی عنہ ابو العاص دے نکاح وچ نے بعد وچ ابو العاص بھی مسلمان ہو گیا نے، اجے مسلمان نہیں سن ہوئے بلکہ بدر دے قیدیاں وچ خود نبی دے دماد ابو العاص بھی موجود نے۔ حضرت زینب نے اپنے دیور نو مکیوں مدینے بھیجیا تے اپنے گلے دا ہار لا کے اپنے دیور نو دیتا، فرمایا اے ہار جا کے میرے ابو جی نو پیش کرنا تے نال میرے والوں عرض کرے آجے اے اللہ دے نبی جی تواڈی بیٹی کول سوائے اس ہار دے ہور شے ہی کوئی نہیں۔ حضرت اے ہار قبول فرما لو تے ابو العاص نو رہائیاں دے دیو۔ اینج ہار میرے پاک نبی دے ہاتھ مبارک تے رکھیا گیا، صحابہ دا جمگٹ میرے آقا اینج ہار پکڑیا ہاتھ تے رکھیا، تلی مبارک تے رکھیا، نبی نالے ہار نو ویندے نے پیا تے نالے اکھاں چوں آنسو بہائی جا رہے نے، صحابہ پریشان ہو جاندے نے۔ اللہ دے پیارے نبی جی خیریت تے ہے وے، اچانک ہار ویکھے آجے تے رون لگ پے ہو۔ آپ فرماندے نے صحابیو اے ہار میری مرحومہ بیوی خدیجہ دا ہار ہے تے خدیجہ نے اے ہار نکاح دے موقع تے اپنی بیٹی زینب نو پہنایا سی تے صحابیو جے مینوں اجازت دیو تے میں اپنی بیٹی کول او دی ماں دی نشانی رہن دیواں۔ جان دیو نا اولاداں والیو اے پردیسنا اے مسافرہ بیٹیاں کدی کتے سال 6 مہینے بعد ماپیاں دا ویڑا ویکھن آ جان یاداں ستان لگ پیندیاں نے، اے میری امی دی نشانی ہے، اے میرے ابو دی نشانی ہے، نشانیاں ویندیاں نے، آنسو بہاندیاں نے تے واپس چلیاں جاندیاں نے۔ آپ فرماندے نے صحابیو اے میری بیٹی کولو دی ماں دی نشانی ہے، جے مینوں اجازت دیو تے میں او دی ماں دی نشانی واپس کر دیاں۔ صحابہ عرض کردے نے سونیا جے زینب تہاڈی بیٹی ہے تے ساڈی بھی تے کچھ لگ دیے، محبوب جویں تسی مناسب حکم فرماندے ہو۔ آپ فرماندے نے میں ہار ابو العاص نو واپس کر رہا ہوں، ابو العاص انج کر واپس چلا جا، میرے نال وعدہ کر کہ میری بیٹی زینب نو مدینے بھیج دیویں۔ ابو العاص نے وعدہ پورا کیتا، حضرت زینب نو مدینے ٹوریا۔ ایک حبار نامی بندہ انہیں آ کے نیزہ ماریا سیدہ زینب دے بطن مبارک اندر، حالانکہ جان دے ہونا تیاں نال ویر کا دے ہوندے نے، تیاں نال کا دیاں دشمنیاں ہوندیاں نے، لوگ آندے نے او تیاں تے ساریاں دیاں سانجیاں ہوندیاں نے، بیٹیاں نال کا دے ویر نے۔ نیزہ ماریا سیدہ زمین تے گر جاندیاں نے، آپ دا حمل بھی ضائع ہو جاندا ہے تے پھر کچھ وقفے دے بعد آپ مدینہ طیبہ تشریف لے آئیاں۔ میرے پاک پیغمبر دے سینے پاک نال بیٹی نے سر رکھے ہے تے اکھاں چو آنسو بہا رہیاں نے، زاروں کے تار روندیاں نے پئیاں۔ جان دیو نا کوئی دکھی بیٹی جدو امی دے سینے نہ لا کے لگ دیے، دعا کریا کر اللہ ماپیاں نو سلامت رکھے، دعا کریا کر اللہ ماپیاں دا دکھ بھی کسے نو نہ وخائے، تے نال دعا کریا کر اللہ بڑھیا ماپیاں دا صدمہ اولاداں نو بھی نہ دکھا
دکھائے تے اولاداں دے صدمے بڈھیاں ماپیاں نو نہ دکھائے اللہ اللہ انج ابو دے سینے نہ لگیاں نے اکھاں چو آنسو بہا رہیاں نے آ فرماندے نے بیٹا خیریت ہے وے عرض کر دیا نے ابو جی ہبار نے مینوں نیزہ ماریا میرا بچہ بھی ساقط ہو گیا میرے پاک پیغمبر علیہ السلام جڑے کدی دکھی نہیں ہوئے جڑے میرے پاک پیغمبر طائف دے پتھر کھا کے کدی نہیں گھبرائے جڑے مصطفیٰ دے جسم پاک تے گندیاں اوجریاں سٹیاں گئیاں کدی میرے نبی نہیں گھبرائے جدے گل پاک چ کپڑے پا کے وٹ چاڑے گا ادو میرے نبی نہیں گھبرائے اج تی دے اکھاں دے آنسو ویکھے نے میرے پیغمبر دیاں اکھاں برس پئیاں نے آ فرماندے نے او صحابیو ہبار جے کعبے دے غلاف نال وی چمبڑ جائے تے نو معاف نہ کرے آدے ہبار جے کعبے دے غلاف نال وی چمبڑ جائے اینو اوتھے وی معافی نہیں پر ہڑاں والے او گل حوصلے دیے ہمت دیے میرے پاک پیغمبر نو اللہ نے شرف تے حوصلہ عطا فرمایا جدن مکہ فتح ہو گیا آپ کو طاقت بھی ہے قوت بھی ہے جمعیت بھی ہے میرے آقا فاتح مکہ بن کے آ رہے ہیں یہ بار لوکدہ پھردہ میرے تے قتل دے آرڈر جاری ہو چکے نے کسے آکھیا ہوئے بار کملا ہوئے ایک وارن در مصطفیٰ تے جاتے صحیح یہ بار میرے نبی دے دروازے تے آیا آکے آندہ میں سنیا جیڑا اسلام قبول کر لے معافیاں لب جاندیاں نے آپ فرماندے نے ہاں ہاں سچ سنے کہن لگا او پاویں تو اڈی بیٹی زینب دے پیٹ نیزے مارن والا ہبار ہووے اونوں بھی معافی مل سکتی ہے تے میں تے تصور دی نظر نہ ویکھ رہا ساں میرے آقا فرماندے ہونگے او ہبار یار تیاں دے دکھ ماپیاں نو کتھے بھول دے نے تیاں دے صدمے ماپیاں کولوں کتھے برداشت ہوندے نے پر ہبار جے تو آ گیا تے جا میں تینوں اللہ واسطے معاف فرما دیتا ہے میرے بھائیوں میرے برادر پیارے پیغمبر علیہ السلام نے زندگی دے دکھ سکھ جیڑے نے اپنی امت واسطے بہترین نمونہ بنا کے پیش فرمائے اور نبی علیہ السلام دی ذات گرامی نے ساڈے واسطے بلکہ قیامت دیاں دیواراں تک آن واسطے لوگاں واسطے بہترین کامل ترین اپنی زندگی دے لمحات پیش کیتے نے دکھ ہوئے سکھ ہوئے پریشانی ہوئے ازمائش ہوئے ہر حال دے اندر اللہ دی رضا تے راضی مالک دی رضا تے صابر تے شاکر رہا اللہ منو تے توانو ہر دکھ تے پریشانی کو لو محفوظ فرمائے اور اگر خدا نخواستہ کوئی پریشانی ازمائش آ جائے اللہ اپنی رحمت نال اپنے فضل و کرم نال اپنی رضا تے راضی رہن دی توفیق عطا فرمائے سبحانک اللہم و بحمدک اشہد ان لا الہ الا